محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ خطاب کرتے ہیں جناب مولانا اکرم شہزاد صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ وکفا والصلاة والسلام على من لا نبی بعدا۔ اللہم صل علی محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه۔ بسم الله الرحمن الرحيم۔ إياك نعبد وإياك نستعين۔ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ آسمان نے کہا ستاروں سے منور میرا سینہ ہے۔ زمین نے کہا مجھ پر بھی مکہ اور مدینہ ہے۔ آسمان نے کہا مجھ پر سورج نرالا ہے۔ زمین نے کہا مجھ پر بھی کالی کملی والا ہے۔ آسمان نے کہا مجھ پر سورج نرالا ہے۔ زمین نے کہا مجھ پر بھی کالی کملی والا ہے۔ اسی لیے ہمیں کوئی ملے یا نہ ملے بس مصطفیٰ ملے، وہ محبوب خدا ملے کہ جن کے ملنے سے رضائے الہ ملے۔ حمد و ثنا اور درود و سلام دے بعد انتہائی قابل احترام معزز و محترم علماء کرام، قائدین اعظام، مہمانان گرامی اور سامعین کرام،
108ویں عظیم الشان 3 روزہ سالانہ اہل حدیث کانفرنس بلیک سیالکوٹ دے اندر بڑی آب و تاب دے نال الحمدللہ جاری و ساری، اور کل تو تسی حضرات ماشاءاللہ بڑے ہی شاندار خطابات سماعت فرما رہے ہو، اور یہ سلسلہ جاری رہے گا، اور کل رات بھی انشاءاللہ اسی طرح دعا کرو اللہ پاک ملک اورنگزیب صاحب، بھائی فیصل صاحب اور دیگر انتظامیہ دے احباب، اللہ تعالیٰ سب دیاں محنتاں قبول و منظور فرمائے، اور اللہ رب ذوالجلال جنہیں بھی ساتھیاں نے اس کانفرنس دے اندر کوئی حصہ پایا ہے، کسی بھی طریقے شرکت کر کے دعا کر کے ویسے تعاون کر کے، اللہ پاک سارے واسطے نجات دا ذریعہ بنائے۔ حضرات وقت بڑا مختصر ہے، میں بات انتہائی اختصار نال کرنا چاہنا، کیونکہ میرے انتہائی قابل احترام حضرت مولانا قاری عبدالرحمن صاحب شیخوپوری حافظہ اللہ تعالیٰ تشریف فرمانے، اور دیگر علماء بھی انشاءاللہ بیان کرنگے۔ اسے ماشاءاللہ تو اڈی ہمت نو سلام ہے کہ علماء کرام ایک آ رہے ہیں، وہ ماشاءاللہ خطاب کر کے تشریف لے جا رہے ہیں، تسی اسی طرح بیٹھے ہو، تو اڈی ہمت ہے۔ اللہ پاک تو انہوں سارے انہوں اجر عظیم عطا فرمائے، اچھی آمین کہہ دو۔ دیکھو اے جو ایک چھوٹی جی آیت کریمہ پڑھی ہے سورۃ الفاتحہ دے اندروں، یہ آیت کریمہ سارے انہوں یاد، بچیاں نو بھی یاد ہے، بزرگاں نو بھی یاد ہے، مرداں نو بھی یاد ہے، عورتاں نو بھی یاد۔ ایاک نعبد و ایاک نستعین، اس دا معنی کیا ہے، مفہوم کیا ہے، اور کیا ساڈا اے دعویٰ جو اسی قرآن پاک دی روشنی اندر کرنے ہیں سچا ہے یا نہیں ہے، اس دے متعلق کی چند گزارشات کرنا چاہنا۔ ترجمہ یہ ہے، ایاک نعبد، اے اللہ تیری ہی اسی عبادت کرنے ہیں، و ایاک نستعین، اور تیرے کولوں ہی خاص مدد مانگنے، اور مانگدے رواں گے، عبادت کردے رواں گے۔ نعبدو بھی مضارع دا سیغہ ہے اور نستعین بھی مضارع دا سیغہ ہے، اس کے اندر حال اور مستقبل۔ اللہ عبادت کرنے بھی آتے کران گے بھی، اے اللہ مدد مانگنے آتے مانگاں گے بھی، عبادت بھی صرف تیری اور مدد بھی صرف تیرے کو مانگاں گے۔ ویکھو انسان باوضو ہوندا ہے، مسجد دے اندر ہوندا ہے، نماز دے اندر ہوندا ہے، اور کدی اللہ تعالیٰ نو اوتھے لے جائے تے مسجد نبی اندر ہوندا ہے، اور کدی جناب بیت اللہ اندر ہوندا ہے، اور اللہ دے سامنے کھڑے ہو کے اللہ رب ذوالجلال دے سامنے وعدہ کر رہے ہیں، وعدہ کیے ایاک نعبد و ایاک نستعین، اللہ عبادت بھی صرف تیری اور مدد بھی تیرے کولوں ہی منگی جائے گی۔ لیکن چونکہ ساڈا مسئلہ ہے کہ ساڈے لوگوں نے دا ترجمہ نہیں ہوندا، پتہ نہیں کہ کہہ کی رہے ہیں، ادھروں نماز پڑھی اور مسجد چو باہر نکلے تے نعرہ لا چھڑیا یا علی مدد۔ کیا معنی کہ انہوں اپنے اس دعوے دے جو اس نے نماز اندر باوضو ہو کے مسجد نبی اندر یا بیت اللہ اندر یا کسی مسجد اندر کیتا ہے، اس دعوے دا پتہ ہی نہیں، علم ہی نہیں کہ آنکھیں کیے۔ حضرات جب تک علم نہیں ہوئے گا شرک آئے گا، جدو علم آ جائے گا شرک ختم ہو جائے گا۔ اسی واسطے میرے اور تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے جو پہلی وحی آئی ہے نا، وہ دے الفاظ تے غور کرو، اقرا بسم ربک الذی خلق، پڑھئے۔ جب تک پڑھو گے نہیں سمجھو گے نہیں، انہی دیر تک مالک کائنات دی سمجھ نہیں آئے گی، مالک کائنات دا تعارف نہیں ہوئے گا۔ فَعَلَمْ أَنَّهُ لَا إِلَهَ إِلَّا اللَّهِ، اللہ فرماندے نے محبوب جس بات دا علم حاصل کر لو، خوب جان لو کہ لا الہ الا اللہ، اللہ تو علاوہ کوئی بھی معبود برحق نہیں۔ اور عبادت کی ہے، اسی سمجھنے صرف نماز پڑھنا ہی عبادت ہے، تو وہ تو صرف اللہ دی اسی نماز پڑھنے ہاں، کدی اسی کسے اور دی نماز نہیں پڑھی۔ لیکن آؤ دوستو، عبادت کیا ہے؟ صرف نماز عبادت نہیں، کسے دے نام تے نظر و نیاز دینا اے بھی عبادت ہے، کسے دے کلو سوال کرنا اے بھی عبادت ہے۔ اور میں انشاءاللہ قرآن پاک جو ثابت کرنا چاہنا اور تو آڑے سامنے بیان کرنا چاہنا، سننا نا قرآن انشاءاللہ، سنو پھر رب دا قرآن، اللہ دے فضل و کرم نال کہ جڑا منگنا سوال کرنا اے بھی عبادت ہے، اور لکھیا کی تھے مالک کائنات دی کلام دے اندر، رب دے قرآن اندر، اور عبادت صرف اللہ دی ثابت ہویا کہ جدو دعا عبادت ہے تے دعا کسے اللہ تو علاوہ کسے اور کو ہو سکتی
جے کرو گے وہ دی عبادت ہے۔ اللہ فرماندے نے اے کائنات دے لوگو اے سنو اللہ پاک دا قرآن وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ إِنَّ الَّذِينَ يَسْتَكْبِرُونَ عَنْ عِبَادَتِي سَيَدْخُلُونَ جَهَنَّمَ دَاخِرِينَ۔ اللہ فرماندے نے اے کائنات دے لوگوں منو پکارو، میرے کولو دعاواں کریا کرو، ادعونی میرے کولو منگیا کرو، منو پکاریا کرو، میرے کولو سوال کریا کرو، استجب لکم میں تواڈیاں دعاواں نو قبول کر لواں گا۔ اگے اللہ فرماندے نے ان الذین یستکبرون عن عبادتی، جڑے تکبر کردے نے میری عبادت تو اعراض کردے نے، پہلے لفظ ادعونی بولے آؤ میرے کولو منگو، اور پھر اسے ادعونی عبادت ہی آکے ہے کہ میری عبادت میرے کولو منگنا، میرے کولو سوال کرنا۔ حضرات جڑا بندہ کسے قبر تے جا کے ہاتھوں کے کہندہ بزرگوں میرے حال تے رحم کر دے ہو، انج سمجھو او دی عبادت کر رہا ہے۔ جڑا او دے کولو اولاد منگ رہا ہے او دی عبادت کر رہا ہے، او دے کولو کوئی مال دولت منگ رہا ہے او دی عبادت کر رہی ہے۔ اللہ پاک فرماندے نے اے کائنات دے لوگو ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین، جڑے میری عبادت تو منہ مورنگے تکبر کرنگے میں جہنم اندر ذلیل کر کے سٹ دیواں گا۔ اللہ پاک دے قرآن دے ایک اور مقام سنو، اللہ پاک فرماندے نے اے کائنات دے لوگو جدوں میں پکارنا جے منو پکارنا جے، کیونکہ پکارنا عبادت ہے اور رب تو علاوہ کسے دی عبادت نہیں ہو سکتی۔ جدی عبادت کرو گے انہوں میرا تسی شریک بنا دے ہوگے تے اپنے اس دعوے دا رد کر دے ہوگے جو میرے نال نماز اندر کیتا جے ایاک نعبد و ایاک نستعین، اللہ عبادت بھی تیری کرنے آ، مدد بھی تیرے کلو مانگنے آ۔ تے دوسری ایت کریمہ تے غور کرنا، اللہ فرماندے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ اللہ فرماندے نے سونے محبوب جی جدو کوئی میرا بندہ توڑے کلوا کے سوال کرے کوئی شرط نہیں لائی کہ ولی ہوئے تے تائیں قبول کرانگا، کوئی شرط نہیں لائی کہ جڑا نیک ہوئے گا تائیں قبول کرانگا۔ اللہ فرماندے نے کوئی میرا بندہ ہوئے آکے میرے کلو سوال کرے میرے کلو منگے اجیب دعوت الداعی اذا دعان، جدو میرے کلو آکے سوال کرے گا میں اودا سوال قبول کرانگا، او دی دعا نو منظور کر لوانگا۔ اللہ فرماندے نے ہن چاہی دے نہ لوکانو جدوں بھی لوڑ پوے میرے کلو منگل، جدوں بھی ضرورت پوے تے میرے تے یقین بھی رکھن۔ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي، میرے گلاں دا اللہ فرماندے نے او دے تے یقین بھی رکھن، او دے تے بھروسہ بھی رکھن، تے جدوں من لین گے بھروسہ کر لین گے لَعَلَّهُمْ يَرْشُدُونَ، میں ہدایت یافتہ بنا دیاں گا، کیونکہ جدے کل توحید نہیں نمازہ پنجے بھی خون او ہدایت یافتہ نہیں، جدے کل عقیدہ توحید نہیں حج ہر سال کرے ہدایت یافتہ نہیں، جدے کل عقیدہ توحید نہیں عمرہ جناب ہر مہینے کرے او ہدایت یافتہ نہیں، جدے کل عقیدہ توحید نہیں اور روزانہ جناب خیرات کرے او ہدایت یافتہ نہیں، جدے کل عقیدہ توحید نہیں، او لوکاں یتیمہ غریب
गरीबां नूं अपना माल तकसीम करदा फिरे, हदायत याफ्ता नहीं। वो जिहदे कोल अकीदा तौहीद नहीं, वो तस्बीहां दरूदे पाक दियां रोज पढ़े, हदायत याफ्ता नहीं। जिहदे कोल अकीदा तौहीद नहीं, वो तहज्जुद इशराक दा भी इहतमाम करे, अल्लाह दी कसम हदायत याफ्ता नहीं। जिहदे कोल अकीदा तौहीद नहीं, वो पूरी कायनात नाल एहसान करदा फिरे, अपने वालिदैन दी खिदमत करे, अपना सोना अखलाक भी बनाए, अपने रिश्तेदारां नाल हुस्ने सलूक भी करे, कायनात दियां नेकियां करे, पर अकीदा तौहीद नहीं। रब्बे जुल जलाल दी कसम उठा के कहना, ए बंदा हदायत याफ्ता नहीं। हदायत उदों ही आउंदी है जदों ईमान ते तौहीद हुंदा है। ओ तौहीद होवे ते तां ईमान है, जे तौहीद नहीं ते ईमान ही कोई नहीं। अल्लाह पाक फरमांदे ने, ऐ कायनात दे लोगो सुनो रब दा कुरान, इन्नहु मन युशरिक बिल्लाह, इन्नहु मन युशरिक बिल्लाह फकद हर्रमल्लाहु अलैहिल जन्ना। ऐ कायनात दे लोगो, जेड़ा गैरां दी इबादत करदा है, जेड़ा गैरां कोलों मंगदा है, गैरां दे सामने जाके डिगदा है, गैरां दे सामने जाके झोलियां पिलांदा है। बुजुर्गो मेरे हाल ते रहम कर दिओ। बाबा शाह जमाल पुत्र देर तलाल, ऐ बाबा मुइनुद्दीन चिश्ती, मेरी लादे का पार किश्ती, ऐ सारियां गल्लां अल्लाह दी कसमें शिरकिया बोलने। इन्हां बुजुर्गां ने अपने आप नूं नहीं बचा सकिया। बाबा जी फौत हो जान, मैं एक सवाल करना कायनात दे लोगो, ए पुछया करो दुनिया वालियां कोलों, कायनात दा नेक बंदा होए ओ क्या अपना गुसल आप कर सकदा है? मरण तो बाद गुसल नहीं कर सकदा। ओ अपने आप कब्रिस्तान जा सकदा है? नहीं जा सकदा। अपने आप कब्र च जा सकदा है? नहीं जा सकदा। जिदों इतना मुहताज हो जांदा है, जिदों मिट्टी पा देंदे हो, फिर क्यों दे कोलों सवाल करदे हो बाबा जी मेरे हाल ते रहम कर दे। ओ क्यों मुर्दियां दी पूजा करदे हो, क्यों इन्हां दी इबादत करदे हो? रब्बे जुल जलाल दी कसम उठा के कहना, जिहदे अकीदे अंदर शिरक आ जावे। अल्लाह फरमांदे ने 18 नबियां दा नाम लेके मसला सानू समझाया। रब दा कुरान है, और अमला वल ना वेखिया जे, पहलों अपने अकीदे वल वेखिया जे। ओए अपने अमला वल ना वेखियो, पहलों अपने अकीदे वल वेखियो। जे अकीदा ठीक ही ते फिर अमल भी कबूल, जे अकीदा ठीक नहीं अमला दा फायदा ही कोई नहीं। मैं एक दो मिसालां भी देना, पर पहलों ऐते करीमा सुन। अल्लाह फरमांदे ने, वलो अशरकू लहबिता अन्हुम मा कानू यामलून। अल्लाह पाक ने 18 नबियां दा नाम लिया ते 3 बार मैनू समझाया। ऐ कायनात दे लोगों नाल गल अमलां दी कीती है, अमल जाया ने। हालांकि नबियां जिन्ने अमल कायनात विच कोई नहीं जे कर सकदा, सब तो ज्यादा अमल अल्लाह दे पैगंबर करदे ने। हर वेले अल्लाह दे फरमा बरदार, हर वेले जिक्र अज़कार। पर अल्लाह फरमांदे ने शिरक इन्ने अमलां विच भी आ जाए जिन्ने नबियां दे अमल हुंदे ने, इन्ने अमल भी जाया हो जांदे ने। सियाल कोटी अर्दा गिरफ्त आने वाले आ मेरे दोस्ता, मैं जिहड़ी गल समझाना चाहना वा, सब तो पहले अपने अकीदे दी सफाई कर। और मैं क्या करना वा, देसी घ्यो अंदर पकिया बेहतरीन सालन होए, पर जिहड़े बर्तन च पाया ओ बर्तन ही गंदा ते बुसिया होए। रब्बे अकबर दी कसमे ओनू खाण नू दिल करदा। बोलो, पहलों बर्तन साफ कर, फिर भावें मिर्चा होणगियां, चटनी भी होएगी, वो भी चंगी लगेगी। ते जे देसी घ्यो विच आला तरीन बकरे दा गोश्त होए, बुसिया बर्तन होए, ओदे अंदरों बदबू आ रही होए, अल्लाह दी कसमें पाएगा ए तेरा गोश्त भी खराब हो जाएगा। जे अकीदा शिरकी आई तेरा हज भी खराब, जे अकीदा शिरकी आई तेरी नमाजा भी खराब, जे अकीदा शिरकी आई तेरा पढ़िया कुरान दा सवाब भी खराब, जे अकीदा शिरकी आई रब्बे जुल जलाल दी कसम उठा के कहना ऐ तेरियां खैरातां ते ज़कातां भी खराब। इन्हां दा कोई फायदा नहीं, कोई फायदा नहीं जब तक अकीदा तौहीद नहीं। हुण तू कहेंगा हुंदा की अकीदा तौहीद? हर बंदा कहंदा मेरा अकीदा तौहीद है। आ मैं थोड़ी जी इत्थे एक दो मिसालां दे के गल समझा देना, इंशाअल्लाह गल समझ आएगी। सादा जी गल
تیری اور میری مادری زبان اندر گل پنجابی اندر کوئی مشکل لفظ نہیں آمتے سادہ گل ہے رب اکبر دی قسم اٹھا کے کہنا رب دے نبیاں دیاں دعاواں پڑھ لے اللہ دی قسم تینو عقیدہ توحید سمجھ آ جائے گا اے ویکھ لے کونی حضرت یونس علیہ السلام نے مچھلی دے پیٹ اندر چلے گئے مشکل اندر پھنس گئے آج جگہ جگہ تے مشکل کشا کہن والے میرے ویرا میرے دوستا میں تیری خیر خائی دی گل کرنا چاہنا وا اللہ دے نبی دا مشکل کشا کون ہے اللہ نے کنوں مشکل کشا کیا ہے رب دا قرآن 17واں پارہ تے سورۃ الانبیاء ہے اللہ فرماندے نے حضرت یونس علیہ السلام نے اوتے دعا کیتی ہے فی الظلمات بلا لے اللہ پاک نو بڑے ہنیرے اندر ایک رات دا ہنیرا ہے ایک مچھلی دے پیٹ دا ہنیرا پانی دیاں لہراں دا ہنیرا ہے تے آکھیا کیے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین رب اکبر دی قسم اٹھا کے کہنا وا اینی سادہ جئی گل ہے اور عرشہ والے نے بیان کیوں کیتی ہے اے کائنات دے لوگو تسی بھی کسے مشکل وچ پہ جاؤ جو میں میرے یونس نبی علیہ السلام نے آکھے آئے دعا کر کے دسے دعا عبادت ہے تے کرنی بھی رب کو لوئی ہے تے منگنا بھی رب کو لوئی ہے مشکل کشا بھی مالک نو کہنا تے جملے کنے پیارے اے دعائی پڑھ لیا کر جدو تینو مشکل آئے اے دعائی پڑھ لیا کر لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اے اللہ تیرے علاوہ کوئی معبود برحق نہیں تے جے میں مانا سیاق و سباق نال انج وضاحت نال کر دیاں لا الہ الا انت اللہ تیرے علاوہ مشکل کشا کوئی نہیں کیونکہ مشکل چ پھسے آوا مشکل کشا جڑا ہوندا او الہ ہوندا جڑا الہ ہوندا وہی مشکل کشا ہوندا جڑا آپ عبادت کرے او کیویں مشکل کشا ہو سکدا ہے جڑا آپ عبادت کرے او کیویں حاجت روا ہو سکدا ہے رب ذوالجلال دی قسم اٹھا کے کہنا مشکل کشا ہوے جنوں کدی مشکل نہیں آندی نبیاں نوں بھی مشکل آ جاندی ہے ولیاں نوں بھی مشکل آ جاندی ہے بزرگاں نوں بھی مشکل آ جاندی ہے بڑیاں بڑیاں نوں مشکل آ جاندی ہے مشکلات تو پاک کی تے او ذات جدے بارے میں چوم کے پڑھنا چاہنا ہو واللہ الذی لا الہ الا ہو عالم الغیب والشہادہ هو الرحمن الرحیم هو اللہ الذی لا الہ الا ہو الملک القدوس السلام المؤمن المہیمن العزیز الجبار المتکبر سبحان اللہ اما یشرکون سبحان اللہ اما یشرکون هو اللہ الخالق الباری المصور له الاسماء الحسنى يسبح له ما في السماوات والارض وهو العزيز الحكيم اے جے مشکل کشا جدیاں صفتہ سبحان اللہ ہر عیب تو پاک ہر حاجت تو پاک ہر مشکل تو پاک رب ذوالجلال دی قسمیں جدو نماز اندر کہنا ایاک نعبدو تے سوچیا کر اے جملہ میرے سونے نے بھی تے پڑھیا ہوئے گا نا ایاک نعبدو و ایاک نستعین میرے ابو بکر صدیق بھی پڑھ دے گل سن والی ہو ایاک
نعبدو و ایاک نستعین. میرے عمر فاروق بھی پڑھ دے ایاک نعبدو و ایاک نستعین. میرے عثمان غنی بھی پڑھ دے ایاک نعبدو و ایاک نستعین. میرے حیدر قرار بھی پڑھ دے ایاک نعبدو و ایاک نستعین. میرے اللہ دی قسم عشرہ مبشرہ سے آبا پڑھ دے ایاک نعبدو و ایاک نستعین. حسنین کریمین پڑھ دے ایاک نعبدو و ایاک نستعین. 1,44,000 کموں میں سے آبا پڑھ دے ایاک نعبدو و ایاک نستعین. امام ابو حنیفہ رحمہ اللہ پڑھ دے ایاک نعبدو و ایاک نستعین. امام مالک پڑھ دے ایاک نعبدو و ایاک نستعین. امام شافعی امام احمد رحمہ اللہ تعالی پڑھ دے ایاک نعبدو و ایاک نستعین. پیر عبدالقادر جیلانی بھی پڑھ دے ایاک نعبدو و ایاک نستعین. مانا کیے اللہ عبادت بھی صرف تیری, مدد بھی تیرے کلو منگا گے. جنگ بدر آ گیا ہے, آمینہ دلال رات دا ٹائم ہے, صحابہ سو گئے, کائنات امام جاگ دینے پہ عرشاں والے نال تار جوڑ لئیے. اے مالک ارض و سما, اے چھوٹی جی جماعت لے کے آیا وہاں, اے رب ذوالجلال اے چھوٹی جی جماعت لے کے آیا وہاں. آج اگر تو مدد نہ کیتی, کنے مدد نہ کیتی اللہ, اگر تو مدد نہ کیتی اللہ, اگر آج مٹ گئے قیامت تک تیری دنیا تے عبادت کوئی نہیں کرے گا. اللہ توحید والے دی ٹولی لے کے آیا, توحید والے جمع کر کے لے آیا. اللہ تیریاں مہربانیاں نال اینے کو جمع کر کے لے آیا. اللہ مددہ فرما. اللہ دی قسم اٹھا کے کہنا وا, آمینہ دلال نے جنگ بدر دے اندر مدد منگیے تے بولو کدے کولو, سارے بولو کدے کولو. جنگ احد اندر مدد منگی تے کدے کولو, جنگ خندق اندر مدد منگی تے کدے کولو, صحابہ نے مدد منگی تے کدے کولو, سارے ولیاں نے مدد منگی تے کدے کولو, سارے مومنہ نے مدد منگی تے کدے کولو. کیونکہ قرآن نے دسے ہے جنہوں بھی قرآن دا ترجمہ ہوندہ ہے, اگر او مخلص ہے کدی بھی خدا دی قسم اٹھا کے کہنا کسے ہور کولو دعا نہیں کر سکتا رب تو علاوہ, تے مدد بھی نہیں مانگ سکتا. کیونکہ انہیں پڑھے ہے ایاک نعبدو و ایاک نستعین. اور میرے اور تیرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے صحابی نو کی کہہ رہے نے, آپ نے تربیت فرمائی ہے. لوگوں سنو نبی پاک دا فرمان, آپ نے فرمایا ہے اے میرے ساتھی, اے میرے صحابی, جدوں بھی سوال کرنا ہی وَإِذَا اسْتَعَلْتَ فَاسْأَلِ اللَّهِ, جدوں بھی سوال کرنا ہی تے رب کولوں کرنا ہی. وَإِذَا اسْتَعَنْتَ فَاسْتَعِنْ بِاللَّهِ, اور جدوں بھی مدد منگنی ہو اپنے رب کولوں منگنی ہو. اج میرے ویر اپنے گھراں وچ بھی ویکھیا کر, میں بڑے بڑے لوگ ویکھے ہی اولاد نہیں ہوئی, آندے نے رب نے نہیں دتا, ہن میں بابے کو لین چلیا وہاں تے کوئی آندیاں نے میں لین چلیاں. میں ایک سوال کرنا وا, میرا ایک سوال ہے, اللہ نالوں مہربان دنیا چ کوئی ہور ہے؟ سارے بولو. رب جے نہ دے تے کوئی ہور دے سکتا؟ ایک بندہ میں نے کہنا منو تے مل گیا, میں کتھوں؟ آخر میں فلان جگہ گیا, 5 سال آخر رب نہیں دیتا, پھر میں فلان بزرگ کول گیا, بزرگ نے دے چھڑیا. میں کہا پھر پتہ چلیا تیرے عقیدے دے مطابق معاذ اللہ, اللہ اتنا مہربان نہیں جنہ بابا مہربان. استغفر اللہ. اپنا عقیدہ تے چیک کر, رب نے نہیں دیتا تے انہیں دیتا. آخر میں پھر پتہ کی کیا, میں کہا تینوں انہیں نہیں دیتا, کنے دیتا ہے؟ وہ بولو کنے دیتا ہے؟ آندھا منگیا تے میں وہ دے کولوں تے دیتا. میں کہا ہاں سیال کوٹ دے لگ گئی انڈیا. میں کہا اتھے منگ دے وہ مورتیاں کولوں نے, منگ دے بتاں کولوں نے, انہوں نے بت دیندے نے کہ رب دیندہ ہے. وہ ہندوؤں نو اولاد کون دیندہ ہے؟ بولو سارے. وہ یہودیاں نو کون دیندہ ہے؟ مشرکاں نو کون دیندہ ہے؟ اور میرا سوال ہے جڑے اندر نے میں گیا منو تے مل گیا,
میں کہ اہل حدیثاں نو کنے دیتا ہے، اسی دے کدے نہیں گئے۔ اور مولانا محمد حسین شیخوپوری رحمت اللہ علیہ، اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے، اور سارے علماء دیاں قبران اللہ منور فرمائے جنہاں نے توحید و سنت دے ڈنکے بجائے۔ اور دوستو آج میں ضلع لیا توان والا تواڈا مہمان اور ایک طالب علم حضرات ساڑھے علاقے اندر بھی انہاں علماء کرام دیاں محنتاں نے جتے ایک اہل حدیث کتے ضلع تو باہر جا کے لبدا سی، آج ایک شہر تے قصبے اندر الحمدللہ 20 مساجد موجود نے، انہاں لوکاں نے توحید و سنت بیان کیتا، علماء نے لوکاں سنیا۔ اور مولانا محمد حسین شیخوپوری رحمت اللہ علیہ کیا کر دے سن، وہ لوگوں کہندے ہو بابا جی نے آ دیتا جے انہاں بزرگاں کولی اختیار ہوندا نا اولاداں دین دا، بیٹے بیٹیاں دین دا، انہاں اہل حدیثاں دے گھر تے کانی کڑی بھی نہیں جمن دینی، کیونکہ اسی کدی بھی بابیاں کولو منگیا وہ بولو منگیا، بلکہ اسی کہنے جاؤ جو مرضی کر لو، جنوں دیندہ ہے میرا رب ہی عطا کردہ ہے، رب ذوالجلال دی قسمیں میرا مالک دیوے تے ملدا ہے، جے مالک نہ دیوے تے نہیں ملدا۔ اور کدی کدی تے انج بھی ہوندا ہے جے رب دین تے آوے اگوں لین والا کہے یا اللہ مینوں نہیں چاہیے دا، رب پھر بھی دے چھڑدا ہے۔ ہائے ہائے ہائے، اے سیدہ مریم رو رہی ہیں یا اللہ منوں نہیں چاہیے دا، عرشاں تو آواز ہوندی ہے جے میں دے رہا وہاں تے تینوں ہن لینا پوے گا، عرشاں تو آواز ہوندی ہے میں دے رہا وہاں، اے رو رہیاں نے آندیاں نے یا اللہ قوم کی آکھے گی میں کواری لڑکیاں، لوگ میرے تے تہمت لا دین گے۔ اللہ فرماندے نے میں جے عطا کر سکنا وا تے تیری عزت دیاں حفاظتاں بھی کر سکنا وا، رب ذوالجلال دی قسمیں میرے مالک نے عطا بھی کیتا ہے، عزتیاں حفاظتاں بھی کیتیاں نے۔ وَمَرْيَمَ ابْنَتَ عِمْرَانَ الَّتِي أَحْصَنَتْ فَرْجَهَا فَنَفَخْنَا فِيهِ مِنْ رُوحِنَا وَصَدَّقَتْ بِكَلِمَاتِ رَبِّهَا وَكُتُبِهِ وَكَانَتْ مِنَ الْقَانِتِينَ۔ رب ذوالجلال دی قسمیں اے اللہ دیاں مرضی آئی، میرا مالک چاہے تے آمنہ دلال دیاں صرف 2 بیویاں چولاد عطا کرے، سیدہ خدیجہ تے سیدہ ماریہ قبطیہ، اللہ دی قسمیں آپ دیاں باقی 9 بیویاں نے کہ انہاں دا دل نہیں سی چاہتا اللہ اولاد عطا کرے، جنہاں وچ سیدہ کائنات مخدومہ امت طاہرہ مطہرہ محدثہ فقیحہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہا بھی نے ساری زندگی رب نے بیٹا بھی نہیں دیتا، بیٹی بھی نہیں دیتی، سیدہ حفصہ نے اللہ نے اولاد نہیں دیتی، سیدہ زینب نے اللہ نے اولاد نہیں دیتی، حضرات مردیاں کدیاں نے عرشاں والدیاں نے آمنہ دلال نو رب ذوالجلال نے بیٹیاں بیٹے دیتے، 2 بیویاں چولاد دیتی ہے، باقی بیویاں آمنہ دلال دیاں نے اللہ دی قسمیں سارے ولیاں تو آلہ، سارے بولو سارے ولیاں تو اور صحابہ دیاں بھی ام المومنین، ماوا صحابہ دیاں بھی ماوا، ولیاں دیاں بھی ماوا، پوری کائنات دے متقین دیاں ماوا، پر جے رب نہ دے وے تے عرشاں والے دیاں مردیاں ہی، وہ وجہ کی ہے میں قرآن پڑھنا ہوا تاکہ سمجھ سوکھی آوے، اللہ فرمان دینے وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ۔ اور لوگوں سیدہ مریم اندیاں نے نہ ہوئے، رب چاندے نے میں دینا ہے آگے بیٹا، اللہ دی قسمیں اللہ نے نبی عطا کر چھڑے ہے، عیسیٰ علیہ السلام ادھر دعا موریاں نے اللہ دے دے، اللہ تعالیٰ نجے کردہ تے لوگوں ایک اور گل بھی سمجھا دیا جلدی جلدی، کئی آندے نے رب کولوں بڑا منگی ہے، رب نے دیتا ہی نہیں، ہن کی کریے، میں کہتا ہوں منگی جا منگی جا منگی جا، عرشاں
عرشاں والا عطا کرے گا، جی عطا نہ کرے گا انہوں حکمتاں دا پتہ ہی، او بڑا حکیمی جی انہیں ایتھے نہ دیتا تے تینوں جنت وچ درجہ عطا کر چھڑے گا۔ آمینہ دلال فرماندے نے مومن دی دعا رہ گا جاندی نہیں، مومن منگ دے مالک کائنات ہوئی عطا کر دے وے، یا او دے بدلے عطا کر دے وے، یا کوئی مشکل ٹال دے وے تے یا پھر رب ذوالجلال ذخیرہ بنا کے جنت جو درجے عطا کر دے وے۔ اس واسطے نہ آکھیا کر میری مالک نے سنی نہیں، میری مالک نے قبول نہیں کی تھی، تینوں کی پتہ ہے عرشہ تو آواز ہوں دی ہے میرے بندیا تو جنہ میں گناہ گار ہو میں تو ویکھیا نہیں ہو 100 بندے دا قاتلی آیا ہی میرے در تے کنہ گناہ گاری آیا ہی میرے در تے ہجے توڑ بھی نہیں ہو پہنچیا بس نہیں کہ یا اللہ میں آگیا وہاں عرشہ تو آواز ہوں دیئے رستے چی موت آ گئی رب ذوالجلال نے جہنم دے کنارے تو پیچھے کر کے اپنی جنت دا مہمان بنا چھڑیا 100 بندے دا قاتل اللہ دی قسم گناہ گار ہے کہ نہیں؟ بولو بولو سارے ہے کہ نہیں؟ اے وڈا رول ہے جی گناہ گاران دی رب سندا نہیں ساڑیاں انہاں آگے انہاں دی رب اگے آواز آن دی ہے کائنات دے لوگوں ڈریکٹ پکارو جے وسیلہ پونا ہی پونا تے اپنے نیک عملہ دا پالو میرے نامہ دا پالو یا کسے نیک رب دے ولی کلوں جا کے دعا کرا لو جڑا زندہ ہوئے دعا کراؤنی جیز جے فوت ہو جائے تو دی تفیل منگنا جیز او دے وسیلے پانا جائز نہیں اسی وسیلے دے قائلہ پر وسیلہ بھی اوہی منیا میرے ویرہ جڑا قرآن و حدیث و ثابتی اسی اپنی مردی دی نماز بھی نہیں ہو پڑھ دے اسی اپنی مردی دے وسیلے بھی نہیں ہو پڑھ دے اسی اپنی مردی دے حج بھی نہیں ہو کر دے اسی اپنی مردی دے روزے بھی نہیں ہو رکھ دے گل مکن لگیے وجہ کیے آمینہ دلال آئے نے پیکر حسن و جمال آئے نے صاحب شرف و کمال آئے نے محبوب رب ذوالجلال آئے نے پیغمبر بے مثال آئے نے اور پوری کائنات دے سردار آئے نے جگہ دے پیر آئے نے سراج منیر آئے نے سانو ایک ایک گل سمجھا گئے اور عرشاں تو آواز ہوں دی کائنات دے لوگوں میرے سونے محبوب دے حکم منی جائے جائے میرے سونے دی گل منی جائے جائے میرے سونے محبوب دے فرمان منی جائے جائے آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے اے عمر ابن خطاب تینوں جتھے کرن علاقے کرن قبیلے دا یمن دے علاقے دا اویس نامی آدمی مل جاوے او دے چہرے اتے برس دے نشانی او دے کلوں دعا کرا بھی وہ اپنی ماں دی بڑی خدمت کر دائی اس نیکی دی وجہ تو عرشہ والا او دی دعا بڑی قبول کر دائی او میرے عبیرہ تو پیسے لا کے جانا ہے پاک پتن لاہور تے کدی غیر ملکی تیری ماں تیرے کارن در موجود ہے ایدیاں خدمتاں کر ایدے کلوں دعا کرا بھی لیا کر خدمت کرے گا اللہ تینوں بھی مستجاب دعوات بڑا چھڑے گا مالک تیریاں بھی دعاواں سنے گا مالک تیری بھی دعانوں قبول کرے گا حضرت عمر ابن خطاب رضی اللہ عنہ کہیں دینے میں انج کر کے حج تے گیا تے اوتے آئے ہوئے نے حضرت عویس رحمت اللہ علیہ جڑے خیر التابعین نے منوں مل گئے تے میں کہا جی میرے واسطے دعائی کر دیو آمینہ دلال نے فرمایا سی ویسے ایک بندہ ہی اپنی ماں دی بڑی خدمت کر دے اپنی ماں دی خدمت کرن دی وجہ تو اللہ پاک نے انہوں مستجاب الدعوات بنایا ہے یعنی اللہ دیاں دعاواں بڑیاں قبول کر دائی اے رب دا ولی ہوئے نیک ہوئے زندہ ہوئے او دے کروں دعا کرانا جائز فوت ہو جائے او دی قبر تے جا کے او دے واسطے دعا کرنا جائز پھر او دے کلوں منگنا تے تفیلہ پونیاں جائز اور لوگوں ایک بندے نے منو کیا دیکھو جی جانا چاہیے میں کتے قبرستان اخیسی بھی قبر تے ہی جانے ہیں میں کہا نہیں ایک قبر نہیں ایک مزار ہے ایک ہی ہے بولو بولو کی ہے ایتھے میلہ لگ دا ہے
इत्थे तुसी बिदात करदे हो, शिरक करदे हो, इत्थों बचना चाहिए। हाँ कब्रस्तान होए, एक बंदा मैनू कहंदा दरबार ते जाण दी मना दी हदीस दिखाओ। मैं आख्या तू दरबार बनाण दी दिखा, पहलो बनाण दी ते दिखा। नबी पाक ने तो फरमाया कच्ची कबर बनाओ, जाण दी ते गल बात दी, तू बनाण दी दिखा। अल्लाह दे फजलो करम दे नाल रब्बे सुल जलाल ने मेरे भाई सानू अकीदा भी खालस अता कीता है, अल्हम्दुलिल्लाह मनहज भी खालस अता कीते। और लोगों नेकी छोटी होए, मेरी बात दा खुलासा नेकी एक होए, अकीदा तौहीद होए, मालिक चाहे एक नेकी तो जन्नत अता कर दे। आमिना दे लाल ने फरमाया एक बंदा जा रहा सी, सही बुखारी अंदर है, उन्हें एक टहनी वेखी जड़ी एक बाजार अंदर पई है, रस्ते च पई है, उन्हें चुक के सैर ते कर दी थी। सोने महबूब फरमांदे ने ऐसे नेकी दी वजह तो कि उन्हें लोकां दी तकलीफ दूर की है, अल्लाह ने इको नेकी दी वजह तो जन्नत अता फरमा छड़ी है। और लोगों मैं पढ़िया पिछे अकीदा तौहीद है तां जन्नत मिली, मुशरक ते मोटरवे भी बना दे ते जन्नत नहीं मिल सकती, क्योंकि जिहड़ा मुशरक हुंदा है ओदे वास्ते जन्नत ही हराम है। और आमिना दे लाल सलाम ने फरमाया कि क़यामत वाले दिन एक बंदा अल्लाह दे दरबार च पेश होएगा, सहीह बुखारी और मुस्लिम दी रिवायत है। अल्लाह कहणगे फरिश्तियो ऐ मेरे बंदे दे गुनाह ते नेकियां ते वेखो, या अल्लाह गुनाह ही गुनाह ने, नेकी है ही कोई नहीं। अल्लाह फरमांदे ने ऐ फरिश्तियो पुछो इहदे कोलों कोई नेकी कीती होए। ये कहंदा है फरिश्तियों एक नेकी मैनू याद है, मैनू रब ने मालदार बनाया सी ते मैं माल लोकां नू कर्जा देना सा, अपने मुंशी नू मैं कह छड़िया सी मेरे अवीरा गल सुनने वाली हो, तू भी अपने अंदर सिफत पैदा कर, अपने अंदर एक खुला जनाब खसरत पैदा कर, अच्छियां आदतां अपनाया कर। अल्लाह दे महबूब फरमांदे ने ए बंदा कहंदा है ए फरिश्तियों एक मेरी नेकी है कि मैनू अल्लाह ने माल बड़ा अता कीता सी ते ओ माल मैं अपने मुंशियां नू कहना सा गरीबां नू कर्जा दे दिया करो, ते जेड़ा डेट जदों आ जाए वापसी दी, जदों टाइम आ जाए वापसी दा, अगर वो गरीब दे सके ते ठीक, जे ना दे सके ते होर मोहलत दे दियो। होर की करो? मोहलत दे दियो। गल सुनने वाली तुसी भी मोहलत दे दिया करो गरीबां नू, ओदी संगी दे उत्ते उंगलियां ना रखिया करो, गूठा दे के ना कढ़वाया करो, किते मालिक क़यामत वाले दिन तुहाडे ते भी सख्ती ना कर देवे। अरशां तो आवाज़ आउंदी है तू जमीन वाले ते नरमी करया कर, मैं तेरे ते नरमियां कर छड़ांगा। ऐ वेख ले सोने नबी पाक फरमांदे ने, अल्लाह फरमांदे ने इस बंदे ने दसिया ऐ नेकी है ते जेड़ा फिर भी ना दे सके, ऐ फरिश्तियों मैं कहना सा जेड़ा फिर भी ना दे सके ओनू जी माफ कर दियो। अपने मुंशी नू कह दिता है माफ कर देना है। अल्लाह फरमांदे ने फरिश्तियों एदे गुनाह ही गुनाह ने, नेकी कोई है कि ए गरीबां नाल चंगा सलूक करदा रहे। जाओ जेड़ा मेरे बंदियां ते इन्ना रहम दिल एक इंसान होके मैं रहमान होके क्यों ना एदे ते रहम करा, मैं अपने इस बंदे नू माफ करके जन्नत अता कर छड़ी है। ओ मेरे अवीरा नेकी इको ही है, पर अकीदा तौहीद ते तोए जेड़ा मुशरक है ओते पूरी जिंदगी अपनी जदाद वंडे पिया, ओदे वास्ते ते जन्नत ही हराम है। ए जन्नत च तां गया अकीदा तौहीद सी, रब ने इको ही नेकी कबूल करके जन्नत अता कर दी है। इस वास्ते मेरे अवीरा नेकी करन तो पहलो अकीदा चेक करया कर, नेकियां करन तो पहले मनहज चेक करया कर। जे अकीदा तौहीदी थोड़ियां नेकियां भी कम आ जाणगियां। आमिना दे लाल पैकरे हुस्नो जमाल साहिबे शरफो कमाल जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने क़यामत दा दिन होएगा एक बंदे दे तराजू दे अंदर नेकियां बदियां तुल रही ने। सुबहान अल्लाह सुबहान अल्लाह सुबहान अल्लाह। ऐ कैसी खुशखबरी है। आपने फरमाया नेकियां बदियां तुल रही, 99 रजिस्टर गुनाहां दे 99, और एक रजिस्टर इतना बड़ा जिथों तक निगाह जाती है, एडा बड़ा रजिस्टर। अल्लाह अल्लाह। एक पलड़े रखे गए, दूसरे पलड़े के अंदर जड़ी रब ने तेनू दौलत दी है, मेरे वीरा दी कदर भी करया कर, अकीदा तौहीदी ते तकवा भी इख्तियार करया कर, अल्लाह को डरिया भी कर, नौप तोल अंदर कमी ना करया कर, अपना अखलाक भी दुरुस्त बना लै, सच भी बोलिया कर, खियानता ना करया कर, बद अखलाकिया ना करया कर। तौहीद दी कदर बड़ी हो अल्लाह देखा, पर जे अमल करे ते दर्जे बड़े ही। ऐ वेख लै 99 रजिस्टर एक पलड़े अंदर, एक
چھوٹا جہا ورقہ ہے یہ لیا کے دوسرے پلے اندر رکھیا جاندا ہے اور جناب تولیا جاندا ہے ہن وزن کیتا جاندا ہے جدوں وزن کیتا جائے گا آمینہ دے لال علیہ السلام فرماندے نے ایک ورقہ جدے اتے کلمہ لا الہ الا اللہ لکھے ہے 99 رجسٹر تو پاری ہو جائے گا عرشاں تو آواز آئے گی اللہ فرمان گے اس میرے توحید والے بندے دے سارے گناہ میں معاف کر دیتے نے میرے اس بندے نو جنت عطا کر دیو تے جے ساری دنیا دے نیکیاں کر کے آوے تے شرک ہوئے گا دوسری حدیث پاک چوندہ ہے ایک بندہ انیاں نیکیاں لے کے آئے گا آسمان تے زمین دا خلا پر ہو جائے گا انیاں نیکیاں نمازاں روزے حج زکاتاں بڑیاں خیراتاں تے سبیلا پر ادھے عقیدے اندر شرک ہوئے گا نبی پاک فرماندے نے اللہ کہن گے فرشتے ہو ادھیاں نیکیاں وال نہ ویکھو ادھے عقیدے وال ویکھو انہیں شرک کیتا ہے میری ذات صفات اندر میرے بندیاں میرے نیک بندیاں نو شریک کیتا ہے میرے ولیاں نو شریک کیتا ہے ادھیاں میں ساریاں نیکیاں برباد کر چھڑیاں نے انہیں ظلم کیتا ہے ساریاں نیکیاں برباد جہنم میں سڑ دیتا جائے گا دوسرے انہیں گناہ لے کے آئے گا آسمان تے زمین دا خلا پر ہو جائے گا اللہ دے فرشتے کہن گے یا اللہ مشرک نہیں پر گناہ بڑے لے کے آیا ہے سونے نبی پاک فرمان دینے اللہ فرمان گے جے شرک نہیں کیتا دسو انہیں گناہ لے کے آیا ہے اے دے گناہ زیادہ نے کہ میری رحمت زیادہ ہے اللہ جی تیری رحمت دا تے کنارہ ہی کوئی نہیں تیری رحمت لا محدود ہے اللہ تو آپ فرمائے رحمتی وسعت کل شئی رحمت سارے جہانہ تو وسیع ہے اللہ فرمان گے جاؤ جننے دے توحید والے دے گناہ نے انہا گناہوانا لو زیادہ میری رحمت لے جاؤ میرے بندے نو جنت عطا کر دیو کیوں میری رحمت دا دریا وگدا دریاوی بے بہا وگدا ایک کری پھر کہو ذرا اور گل مکاؤن لگا اور میرے بھائیو دوستو اپنے عقیدیاں دی اصلاح کرو بچیاں دی عقیدیاں دی اصلاح کرو اگر اصلاح بچیاں دی عقیدیاں دی نہ ہوئی جے میں اسی غافلاں اپنی اگلیاں نسلہ تو منو بہت خطر ہے کہ اپنا عقیدہ بھی پول جان گے اس واسطے انہوں ٹائم تے جمعے تے رہا کرو انہوں دروس اندر بھیجیا کرو علماء کل بھیجیا کرو مدارس اندر بچے بھیجو تاکہ تواڈیاں اگلیاں نسلاں دے عقیدے درست رہن وگرنہ کون لگ جائے گا اگر شرک آ گیا اللہ دی قسمیں بربادی ہو جائے گی میری رحمت دا دریا وگدا دریاوی بے بہا وگدا میرے در تے آ کے بہ جاؤ میریاں رحمتاں لٹ کے لے جاؤ میں معاف کراں میں پاپیاں دے دل صاف کراں میں معاف ہر ایک خطا کراں نالے جنت دے ٹکٹ عطا کراں او تو منگے نا انسان نہیں میں دیوانا رحمان نہیں ایاک نعبد و ایاک نستعین اللہ کو دعائے جو سنے ہیں جو سنایا اللہ پاک سنو عمل دی توفیق عطا فرمائے اللہ زندہ رکھے توحید ایمان تے اللہ موت دے ایمان توحید والی کلمے والی اللہ میرے پائیاں دی محنت قبول فرما کے اللہ اے توحیدیاں دعوتاں اے گوائیاں قبول فرما کے اللہ ساڑی نجات فرما دیں وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین